میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھدے نکلے جان اللہ. تانوں سارے شامل کر لینے ہیں, خواتین نو شامل کر لینے ہیں, بزرگاں نو شامل کر لینے ہیں, بچیاں نو شامل کر لینے ہیں, ماواں بھیناں نو شامل کر لینے ہیں. اسی پڑھدے رہیے قرآن اللہ ساڈی پڑھدے نکلے. اسی پڑھدے رہیے قرآن اللہ ساڈی پڑھدے نکلے. جس دم روح پرواز کرے, جس دم روح پرواز کرے ہووے ساڈے تے راضی رحمان اللہ. میں پڑھدا راں قرآن اللہ میری پڑھدے نکلے جان اللہ. میرے کل گناہ تو معاف کر دے, میرے کل گناہ معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میرے کل گناہ تو معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میرے کل گناہ تو معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میں بڑائی گناہ گار ہاں, میں آخر ہاں انسان اللہ. میں پڑھدا رہاں قرآن اللہ. یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. ایاما معدودات. صدق اللہ. حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک. درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے. حضرات اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس مالک نے سانو زندگی دے اندر ایک اور موقع عطا کیتا ہے. رمضان المبارک جیسا پیارا مہینہ ساڈے نصیب اندر فرمایا ہے. سانو گناہاں تو معافی منگن دا ایک بڑا اہم موقع مل گیا. سانو جہنم تو آزادی حاصل کرن دا ایک موقع مل گیا. سانو جنت حاصل کرن دا اللہ پاک نے ایک موقع عطا کر دیتا ہے. دعا کرو اللہ پاک اس مہینے دی قدر کردیاں ہویا یہ روزے رکھ کے عبادات کر کے اپنے گناہ معاف کروان دی توفیق عطا فرمائے اور جہنم تو آزاد کر کے اللہ پاک سانو جنت دے حقدار بنائے. رمضان المبارک دا پیارا مہینہ یہ ساڈے کول اللہ پاک دا مہمان ہے. تانوں پتہ ہے جڑا مہمان ہوندا ہے وہ ہمیشہ رہن واسطے ہوندا. جڑا مہمان ہوندا ہے وہ چند دنوں دا ہوندا ہے, چند دن تو بعد مہمان چلا جاتا ہے. رمضان المبارک دا مہینہ بھی اللہ پاک دا مہمان ہے. ساڈے کول آیا ہے بس چند دن تو بعد چلا جائے گا. بڑی تیزی دے نال گزر رہا ہے. اسی پہلے عشرے دا نصف ختم کر چکے, پہلے عشرے دا نصف گزر چکے ہیں اور ہجے رمضان دی ابتدا ہوئی. اج پہلا جمعۃ المبارک ہے تے ایک عشرہ اسی ادھا گزار چکے ہیں. اس طرح پتہ ہی نہیں لگے گا کہ مہمان کدوں آیا اور کدوں چلا گیا ہے. اے اللہ دا مہمان ہے, یہ دی قدر کرو. مہمان دی قدر
مہمان دی عزت پتہ کی ہوندی ہے کہ مہمان جس مقصد واسطے آوے او دا مقصد پورا کر دیو، اے مہمان دی عزت ہے، اے مہمان دی قدر ہے۔ جے مہمان آیا ہے تسی او دی ڈیمانڈ پوری نہیں کرتے، او دے آن دا مقصد پورا نہیں کرتے، تے پھر بولو اس مہمان دی قدر کیتی، اس مہمان دی عزت کیتی؟ نہیں۔ ہر مہمان دی عزت اور قدر اے ہوئی ہے کہ وہ جس مقصد واسطے آیا ہے او دا مقصد پورا کر دئیے، پھر وہ مہمان راضی ہو جاندہ ہے، خوش ہو جاندہ ہے اور سمجھتا ہے کہ میری عزت ہوئی ہے۔ اسی طرح رمضان اے مہمان ہے، اے دی عزت کرو، قدر کرو، اور پتہ ہے کتنا عظیم مہمان ہے، ایسا مہمان جڑا اہل حدیثاں دا نہیں، بریلویاں دا نہیں، دیوبندیاں دا نہیں، شیعہ دا نہیں، بلکہ کدا مہمان ہے؟ اللہ دا۔ اس مہمان دی قدر کرنا گویا اللہ دی قدر کرنا ہے۔ تواڈے وال کوئی بندہ مہمان بھیجے کہ میرا مہمان تیرے کول آ رہا ہے، تانوں اطلاع دے، تسی او دی قدر کرو۔ او دی قدر کرن دا مطلب کی ہے کہ جنہیں بھیجیا ہے او دی قدر کر دے پے، اے اللہ دا مہمان ہے، اے دی عزت کرنا، قدر کرنا گویا اللہ دی عزت کرنا ہے۔ اس واسطے اس رمضان دی قدر کیویں ہوئے گی کہ اے دے آن دا مقصد پورا کیتا جائے۔ اور رمضان دے آن دا مقصد کی ہے؟ رمضان المبارک کس واسطے آیا ہے؟ رمضان المبارک کیوں آیا ہے؟ رمضان دی ضرورت کیوں محسوس ہوئی؟ اس واسطے یہ مقصد بڑا عظیم جو اللہ پاک نے اپنے قرآن اندر بیان کیتا ہے۔ پتہ کی مقصد ہے؟ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک نے فرمایا اے کائنات دے مومنو، میں تواڈے تے رمضان دے مہینے دے روزے فرض کیتے نے۔ اللہ پاک نے اگے تسلی دیتی ہے کہ کتے ایمان والے پریشان نہ ہو جان۔ یا اللہ یہ کتنا بڑا مرحلہ ہے کہ صبح تو شام تک بھوکیاں پیاسیاں رہنا ہے، اے بڑا عجیب مرحلہ ہے۔ اللہ پاک نے پھر اگے تسلی دیتی ہے کما کتب علی الذین من قبلکم، کہ میں صرف تواڈے تے ہی فرض نہیں کیتے، تواڈے تو پہلیاں امتاں تے بھی فرض کیتے سی۔ میں قربان جاواں، رمضان دا مقصد کی ہے؟ روزے رکھن دا مقصد کی ہے؟ سیام دا مقصد کی ہے؟ صوم دا معنی ہے روزہ تے سیام دا معنی ہے روزے۔ روزے دا مقصد کی ہے؟ رمضان تے آن دا مطلب کی ہے؟ اللہ پاک نے رمضان دے مہینے نو کیوں بھیجیا ہے؟ کیوں روزے فرض کیتے؟ اللہ پاک نے فرمایا لعلکم تتقون۔ اللہ پاک نے فرمایا تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، تقوی والے بن جاؤ، رب کولوں ڈرن والے بن جاؤ۔ سننا تے نال رمضان المبارک دا مہینہ تقوی سکھاؤن واسطے آیا ہے۔ یہ دا مقصد کی ہے کہ لوگ تقوی والے بن جان، متقی بن جان، پرہیزگار بن جان، اور جڑا رمضان المبارک دے مہینے تو فائدہ اٹھا کے متقی
متقی بن گیا پرہیزگار بن گیا تقوی والا بن گیا سمجھو انہیں اللہ پاک دے اس مہمان دی قدر کیتی ہے عزت کیتی ہے احترام کیتا ہے تے جنہیں تقوی اختیار نہ کیتا کوئی گل نہیں رمضان تے پھر بھی گزر جانا ہے اللہ پاک نے فرمایا ایام معدودات گنتی دے دن نے تے گندیاں گندیاں ہی گزر جانے نے سننا تے نال اللہ پاک نے رمضان دے مہینے نو فرض کیتا ہے مقصد کی ہے کہ متقی بن جاؤ میں قربان جاواں جے عبادات ویکھیے تے اللہ پاک نے ہر عبادت دا مقصد ایہو بیان کیتا ہے اللہ پاک نے فرمایا یا ایھا الناس اللہ پاک دا قرآن سننا تے نال اج میں چاہنا رج کے قرآن سناواں کیونکہ تسی روزہ رکھ کے بھوکے پیٹ آئے ہو میں قرآن سنا کے رجا دیاں اللہ پاک نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں اپنے رب دی عبادت کرو جنہیں تانوں پیدا کیتا ہے اور تواڈے تو پہلے لوگاں پیدا کیتا ہے عبادت کیوں کرنی ہے عبادت دا مقصد کی ہے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اللہ پاک نے نماز پڑھن دا حکم دیتا ہے تے اے دا مقصد کی ہے منیبین الیہ واتقوا واقیموا الصلاۃ اللہ پاک نے نماز دا مقصد بھی تقوی رکھے آئے سننا تے نال اگر قربانی کرنی ہے تے مقصد کی ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اگر قربانی کرنی ہے اللہ نو نہ گوشت دی ضرورت ہے نہ خون دی ضرورت ہے بلکہ تواڈے تقوی دی ضرورت ہے پرہیزگاری دی ضرورت ہے سننا تے نال اللہ پاک دے قرآن دے بے شمار مقام ہر عبادت دا مقصد تقوی اللہ پاک نے قرآن پاک اندر ایک ایسی ایت مبارکہ بیان کیتی ہے جدے اندر اللہ پاک نے ساریاں عبادتاں دا ذکر کیتا ہے ساریاں عبادتاں دا ذکر کر کے اگے مقصد ایہو بیان کیتا ہے سننا تے نال خطبہ جمعہ دا وقت مختصر ہے اس واسطے میں اختصار دے نال اپنی بات پیش کراں اللہ پاک نے ایکو ایت مبارکہ دے اندر تکڑی بننی ہے اللہ پاک نے فرمایا لیس البر ان تولوا وجوہکم کہہ دیو کوئی گل نہیں میرا ساتھ دیندے رہو تہاڈا روزہ ہے تے میرا بھی روزہ ہے رل مل کے کام چلائیے اللہ پاک نے فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوي القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفي الرقاب وأقام الصلاة وآتى الزکاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرین فی البأساء والضراء وحین البأس أولئک الذین صدقوا وأولئک هم المتقون
پاک نے ساریاں عبادتاں اکو ایت مبارکہ دے اندر جمع کر کے ساریاں عبادتاں کٹھیاں بیان کر کے اللہ پاک نے فرمایا مقصد کی ہے اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ اللہ پاک نے فرمایا مقصد کی ہے تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، تقوی والے بن جاؤ۔ ہر عبادت کا مقصد ہے تقوی۔ اللہ پاک نے حکم بھی دیتا ہے کہ کائنات دے مومنوں تقوی اختیار کرو، متقی بن جاؤ۔ کتھے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ پاک نے فرمایا مومنو تقوی اختیار کرو، متقی بن جاؤ۔ کبھی اللہ پاک نے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم، اے کائنات دے لوگوں متقی بن جاؤ، اللہ کو ڈر جاؤ۔ کبھی اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ کبھی اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، تقوی والے بن جاؤ۔ اور سننا تے اندر اس بات دا پتہ لگ کے آئے کہ ہر عبادت دا مقصد تقوی ہے۔ اللہ پاک دا حکم ہے کہ تقوی اختیار کرو، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ ہن سوال اے وے کہ تقوی ہے کی ہے؟ تقوی کس چیز دا نام ہے تقوی؟ ہر عبادت دا مقصد ہے کہ متقی بن جاؤ، اللہ دا حکم ہے کہ متقی بن جاؤ، تقوی والے بن جاؤ۔ تقوی ہے کی ہے؟ تقوی دا معنی کی ہے؟ مفہوم کی ہے؟ تقوی آندے کنوں نے؟ اج تک یہ سنیا کہ متقی بن جاؤ، تقوی والے بن جاؤ، یہ مطلب کی ہے؟ مفہوم کی ہے؟ تقوی دا مطلب ہے پرہیز۔ کی مطلب؟ پرہیز۔ ایک ہوندی ہے دوائی تے ایک ہوندا ہے پرہیز۔ شوگر والا مریض جائے نا ڈاکٹر کول تے ڈاکٹر پتہ کی آندا ہے؟ نالے دوائی کھانی ہے تے نال پرہیز کرنا ہے۔ پر ایک گل یاد رکھی، دوائی نالوں پرہیز زیادہ اہم ہے۔ جے دوائی کھا بھی لویں پرہیز نہ کریں گا تے دوائی کھان دا کوئی فائدہ ہونا نہیں، پرہیز ضروری ہے۔ اسی طرح اللہ دا حکم ہے عبادت کرو، نیکیاں کرو، نمازاں پڑھو، روزے رکھو، لیکن نال حکم ہے پرہیزگار بن جاؤ، گناہاں کولوں بچو۔ تقوی دا معنی ہے بچنا، رکنا، بریک لگانا، کنٹرول کرنا، اپنے آپ کو بچانا، رک جانا۔ کادے تو؟ گناہاں تو۔ نیکیاں کرو، عبادتاں کرو، پر نال گناہاں تو بچو۔ اگر عبادتاں کرتے رہے گناہاں تو نہ بچے تے عبادتاں دا کوئی فائدہ ہوئے گا نہیں۔ ایک گناہ تہاڈیاں عبادتاں اور نیکیاں نو برباد کر دین گے، ضائع کر دین گے۔ جمعے دا وقت مختصر ہے، وگرنہ میں بیان کراں کہ گناہ کس طرح نیکیاں برباد کر دیندے نے۔ حسد نیکیاں نو کس طرح برباد کرتا ہے، غیبت چغلی نیکیاں نو کس طرح برباد کرتی ہے۔ پھر نیکیاں دا کوئی فائدہ نہیں اگر گناہاں تو نہیں بچنا۔ نبی پاک نے فرمایا قیامت والے دنوں بندہ سب تو زیادہ مفلس اور غریب ہوئے گا جنہیں نیکیاں کر کر کے پہاڑ بنائے ہون گے پر نال گناہ بھی کیتے ہون گے۔ گناہاں دے بدلے نیکیاں ختم ہو جان گیاں۔ نیکیاں کرنیاں ضروری نے پر نال گناہاں تو بچنا بھی ضروری ہے۔
یہ مطلب ہے تقوی، گناہاں تو بچنا، ہر گناہ ویکھ کے اللہ کو ڈر جانا، دل دے اندر اللہ دا ڈر آ جانا اور اللہ کو ڈر کے گناہ نو چھڑ دینا، اینو کہندے نے تقوی، اینو کہندے نے پرہیزگاری۔ روزہ اے سکھاؤن آیا ہے تقوی۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابی بن کعب نو پوچھتے نے، کہتے نے مینوں دسو تقوی کی ہے؟ کون پوچھتے پئے نے؟ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ ابی بن کعب کہ تقوی کی ہے، تقوی کینوں کہندے؟ معلوم ہویا اگر مسئلے دا پتہ نہ ہوئے تے پوچھ لینا چاہیے ہے۔ سیدنا عمر نے نہیں پتا تے پوچھ رہے نے، اس واسطے شرم محسوس نہیں کرنی چاہیے، مسئلے دا پتہ نہ ہوئے تے دوسرے نو پوچھ لینا چاہیے۔ حضرت عمر کہندے نے ابی بن کعب نو کہ مینوں دسو تقوی کی ہے؟ حضرت ابی بن کعب کہندے نے اے عمر حل اخذتا طریقا ذا شوق فما عملت فیہ، اے عمر کدی کنڈیاں والیاں جھاڑیاں دے وچوں گزرے ہو؟ حضرت عمر فرماندے نے ہاں گزرے ہاں۔ کہنے لگے کیویں گزرتے ہو؟ حضرت عمر فرماندے نے وغزرتو وشمرتو، جدوں میں کنڈیاں والی جھاڑی چوں گزرنا، ادھر بھی کنڈیاں والیاں جھاڑیاں، ادھر بھی جھاڑیاں، وچ درمیان دے اندر معمولی جہا رستہ ہے او دے جو گزرنا پوے۔ حضرت عمر فرماندے نے میں کنڈیاں دے کولوں اپنے کپڑے بھی بچاواں گا، اپنا جسم بھی بچاواں گا، میں سجیوں بھی بچاں گا، میں کھبیوں بھی بچاں گا، اپنا دامن، اپنا لباس، اپنا جسم بچا کے رستہ کراس کراں گا بڑے احتیاط نال۔ حضرت ابی کہندے نے ذاکت تقوی، عمر اے ہوئی تقوی ہے، اے ہوئی تقوی ہے۔ اے دنیا دی زندگی ایک رستہ ہے، ایدے چار چفیرے کنڈیاں والیاں جھاڑیاں گناہ نے۔ تو دنیا دی زندگی گزار، سجیوں بھی گناہاں تو بچ تے کھبیوں بھی بچ، صبح بھی بچ، شام بھی بچ، دنے بھی بچ تے رات بھی بچ۔ اے عمر اگر تو اپنا دامن، اپنا آپ، اپنا اسلام تے اپنا ایمان گناہاں کولوں بچا کے زندگی دا سفر مکا جائے گا تے سمجھی تو متقی بن گیا ہے۔ اے وے تقوی۔ اور تقوی ساریاں عبادتاں تو بڑھ کے روزہ سکھاؤندا ہے۔ ویسے تو ساریاں عبادتاں دا مقصد ہے تقوی، لیکن ساریاں عبادتاں تو بڑھ کے سب تو عام عبادت روزہ ہے جو تقوی سکھاؤندا ہے۔ کیویں سکھاؤندا ہے؟ صبح تو بندے نے روزہ رکھے آئے، سارا دن گزاردا ہے، دوپہر دا وقت ہے، گرمی دی شدت ہے، پیاس بھی لگی ہے، زبان بھی خشک ہو رہی ہے، حلق بھی خشک ہو رہا ہے، کلا اپنے گھر دے اندر، کمرے دے اندر دروازے بند، فریج دے اندر ٹھنڈا پانی، ویکھن والا کوئی نہیں، پیاس دے نال حلق خشک ہے، ضرورت بھی ہے، پانی حلال بھی ہے، پکیزہ بھی ہے، موجود بھی ہے، ویکھن والا بھی کوئی نہیں، اپنے منہ دے اندر پانی دا ایک کوٹ لے آئے کلی واسطے، ہن پانی دا گھونٹ منہ دے اندر چلا گیا ہے، ہن منہ بند ہو گیا ہے، ہن اس پانی دے کوٹ نو ویکھن والا کوئی نہیں، آپ بھی ویکھن والا نہیں، کوئی بھی ویکھن والا نہیں، ایک حلق دا پردہ ہے، پھر بھی ایک بھی قطرہ حلق تو نیچے نہیں اتارتا۔ کیوں؟ کیونکہ یہ دل دے اندر بات ہے، اگر کوئی نہیں ویکھدا تے اللہ تے ویکھدا ہے۔ اے ہوئی تقوی ہے، اے ہوئی تقوی ہے۔ کوئی ویکھے نہ ویکھے، کوئی حفاظت کرنے والا ہوئے نہ ہوئے، جڑا گناہ ہے وہ گناہ ہے، اے احساس آ جائے
ਭਾਵੇਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖਦਾ ਪਰ ਕੌਣ ਵੇਖਦਾ ਏ? ਬੋਲੋ ਕੌਣ ਵੇਖਦਾ ਏ? ਅੱਲਾ ਵੇਖਦਾ ਏ। ਇਹ ਤਕਵਾ ਏ। ਜੇ ਤੈਨੂੰ ਪਾਣੀ ਦਾ ਇੱਕ ਕਤਰਾ ਹਲਕ ਤੋਂ ਨੀਚੇ ਉਤਾਰਦਿਆਂ ਅੱਲਾ ਵੇਖਦਾ ਏ, ਤੇ ਜਦੋਂ ਝੂਠ ਬੋਲਣਾ ਏ ਉਦੋਂ ਅੱਲਾ ਨਹੀਂ ਵੇਖਦਾ। ਜਦੋਂ ਸ਼ਰਾਬ ਪੀਣਾ ਏ ਉਦੋਂ ਅੱਲਾ ਨਹੀਂ ਵੇਖਦਾ। सूदी कारोबार करना है अल्लाह नहीं वेखदा। दुकान ते वध घट तोलना है, बेईमानी और फराड करना है उदों अल्लाह नहीं वेखदा। लोगों ते जुल्मो ज़्यादती करना है, गाली गलोच करना है, कंड पिछे लोगों दियां कंड पिछे गीबतां करना है, चुगलियां करना है, गाली गलोच करना है। अगर वो नहीं वेखदा क्या अल्लाह नहीं वेखदा? पानी दे घुट वरी तेनू अल्लाह वेखदा है, आ होर जो मर्जी करी जावे उदों अल्लाह नहीं वेखदा। रोजे ने इहो सिखाया है जे पानी पीन लगिया अल्लाह वेखदा है, ते हर काम करन लगिया अल्लाह वेखदा है। एहसास पैदा करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अस्सौमु जुन्नतुन व इन साबहु अहदुन औ कातलहु फलयकुल इन्नी साइमुन मर्रतैन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रोजा मोमन वास्ते ढाल है। मोमन वास्ते रोजा की है ढाल। जिवें ढाल इंसान नू दुश्मन तो बचाउंदी है, एवें रोजा इंसान नू गुनाहां तो बचाउंदा है। ए तकवा है गुनाहां तो बचना। तेरे चार चुफेरे कंडे ने गुनाह, बच जा अपने दामन नू बचा। ए तकवा है। तकवा की है गुनाहां तो बचना। ओ छोटे नू ना छोटा समझे। जरा कंडियां वाली झाड़ी ते चलदा है, वो ये कहंदा है कि वड्डा कंडा ना चुभे तो छोटे दी खैर है, छोटे तो भी बचता है। इस तरह मोमन वड्डियां गुनाहां तो भी बचता है, तो छोटियां तो भी। ओ छोटियां वड्डियां कुल बुराइयां ओ छोड़न तकवा सोई। कंडियां वाली धरती उत्ते जिवें तुरे मुसाफिर कोई। ओ छोटे नू ना छोटा समझे, ते बच बच कदम टिकावे। दे तौफीक खुदावंद आलम, ते पार सलामत जावे। आए तकवा नबी पाक ने फरमाया रोजा ढाले। अगर कोई रोजेदार ना लड़ना चाहे, गाली गलोच करे, ओदा जवाब नहीं देना, बल्कि ये कहना है कि मैं रोजेदार हाँ। रोजा ढाल। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लैसा सियामु मिनल अक्ल व शुर्बे इन्नमा सियामु मिनल लग़्व व रफ़ज़। नबी पाक ने फरमाया ओ खान पीन छड्डण दा नाम रोजा नहीं, बल्कि गुनाह छड्डण दा नाम रोजा है, बुराइयां छड्डण दा नाम रोजा है। अगर तू गुनाह नहीं छड्डदा ते खान पीन छड्डण दा फायदा कोई नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक और हदीस, आपने फरमाया कम मिन साइमिन लैसा लहू मिन सियामिही इल्ला ज़माउ। ओ कितने रोजेदार ऐसे ने जिन्होंने अपने रोजे का सवाब नहीं मिलता, सिर्फ भुख प्यास बर्दाश्त करते ने। जेड़े रोजा रख के गुनाह नहीं छड़ते, झूठ नहीं छड़ते, चुगली गीबत नहीं छड़ते, बेईमानी फराड धोखा नहीं छड़ते। नबी पाक ने फरमाया रोजा नहीं रखिया, भुख हड़ताल की है, कोई अजरो सवाब नहीं।
اپنے آپ نو سزا دے رہا ہے، جزا کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک اور فرمان صحیح البخاری، آپ نے فرمایا من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجۃ فی ان یدع طعامہ وشرابہ، جڑا بندہ روزہ رکھ کے جھوٹ نہیں چھڑدا، گناہ نہیں چھڑدا، نبی پاک نے فرمایا اللہ نو دے بھوکے پیاسے رہن دی کوئی ضرورت نہیں۔ صرف پیٹ دا روزہ نہیں، اکھاں دا بھی روزہ ہے، زبان دا بھی روزہ ہے، کناں دا بھی روزہ ہے، ہتھاں دا بھی روزہ ہے۔ تا اہل دل کہندا ہے نا اوے اکھیں روزہ تے کنی روزہ تے روزہ ہی مکھ زبانوں، ہتھی روزہ تے پیری روزہ اور روزہ ہی دلوں پجانوں، تن دا روزہ تے من دا روزہ اور روزہ ہی سارے دم دا، ایسے روزے داراں اتے او وسے می کرم دا۔ روزے دا مقصد کی ہے؟ گناہاں تو بچنا۔ کی مقصد ہے؟ گناہاں تو بچنا۔ اگر تسی اپنا تقوی آسمان دی طرح بلند اور پہاڑا دی طرح مضبوط کر لیا، پھر سمجھیو کہ تسا رمضان دی قدر کیتی ہے، او دا مقصد او دی ڈیمانڈ نو پورا کیتا ہے۔ جے رمضان راضی ہو گیا تے سمجھو رحمان بھی راضی ہو گیا، تے جے رمضان دی قدر نہ کیتی تے رحمان راضی ہونا نہیں۔ آؤ رمضان دی قدر کریے، رمضان دے مقصد نو سمجھیے۔ میں ایک مثال پیش کرتے ہاں، ایک اللہ دے بندے دی، ایک متقی انسان دی، تقوی والے اور پرہیزگار بندے دی۔ میں قربان جاواں جدا تقوی آسمان نالوں زیادہ بلند اور پہاڑاں نالوں زیادہ مضبوط۔ میں قربان جاواں کون ہے بندہ؟ امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے۔ آپ وقت حکم نے آپ دے دور خلافت دے اندر روم نے حضرت عمر نو چیلنج کیتا۔ روم اس وقت سپر پاور سی، جے میں اس دور دے اندر امریکہ ہے، ایویں روم سی اس وقت۔ روم نے سیدنا عمر نو چیلنج کیتا، کہنے لگے عمر تیرے بارے سنے آئے کہ تو بڑا دلیر ہے، تیری دلیری تیری بہادری دیاں تماں ساڑھے روم دے اندر بھی گونج دیاں نے، ایتھوں تک کہ اگر ساڑھے بچے رون چپ نہ کرن تے ماما اپنے بچیاں نو کہندیاں نے چپ کر جاؤ مسلمانہ دا عمر آگے آجے، بچے ڈر کے چپ کر جاندے نے۔ عمر تیرا اینا روب، اینا دبدبا، اینی جرات اور بہادری، عمر واقعی اینی ہے؟ سیدنا عمر نے جواب دیتا، جے بہادری ویکھنا چاہتے ہو تے میدان سجا لو۔ انہاں چیلنج کیتا، سیدنا عمر نے چیلنج قبول کیتا، کہنے لگے مینوں کمزور نہ سمجھو، عمر تے او انسان ہے جدو مسلمان نہیں سی، عمر تے ادو کدی نہیں سی ڈریا، ہون تے عمر محمد دا غلام بن گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ میدان سجا کے ویکھ لو، کہنے لگے کتنی فوج لے آئیے؟ حضرت عمر نے فرمایا تعداد نہیں، جو کر سکتے ہو کر لو، جنی تیاری ہو سکتی ہے کر لو۔
سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے امیر المومنین نے مدینے دے اندر اعلان فرمایا کہ رومیاں دے نال جنگ ہون لگی ہے، میدان سجن لگا ہے، سارے نوجوان اللہ دی رضا واسطے، اللہ دے دین دی خاطر، اسلام دے غلبے دی خاطر نکلو، سارے نکلے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسے گھر دے اندر گئے جس گھر دے اندر دو بھائی عربی شہزادے بڑے نوجوان اور بڑے خوبصورت، بڑے دلیر تے بڑے بہادر، سیدنا عمر فاروق نے خصوصی طور تے انہاں دوواں شہزادیاں نو میدان جنگ اندر پہنچن دی دعوت دیتی۔ دوویں شہزادے آ گئے، بس میں واقعہ سنا کے اپنی بات ختم کر دینا، ٹھیک ہے نا، پریشان نہیں ہونا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا دوواں شہزادیاں نو، میدان جنگ دے اندر شریک ہوئے۔ سیدنا عمر نے فرمایا دشمن نال مقابلہ ہے، دشمن سپر طاقت ہے، پتہ لگ جائے اسلامی مجاہدین دا اور بزدل مشرکان دا پتہ لگ جانا چاہیے۔ میدان سج گیا، مارکا شروع ہو گیا۔ اے دوویں عربی شہزادے، دوویں نوجوان سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے چہیتے اور پیارے، میں قربان جاواں، میدان دے اندر کود گئے۔ انہیں دلیر نے، انہیں بہادر نے جدوں میدان دے اندر اترے، تلواراں انج چلاؤندے نے، گردناں انج اڈاؤندے نے جویں ٹوکا پٹھیاں نو کتر کے رکھ دیندا ہے، پٹھیاں والی مشین پٹھے کٹ دی جاندی ہے۔ اس طرح حضرت عمر فاروق دے چہیتے شہزادے میدان جنگ دے اندر گردناں اڑا رہے نے، مشرکاں نو کترتے جا رہے نے، کافراں نو چیر دے پھاڑ دے جا رہے نے۔ میدان دے اندر اترے بڑی دلیری دے نال، حضرت عمر امیر المومنین بھی ویکھ رہے نے، انہاں دی جرات اور بہادری اور سارا میدان ویکھ رہے آئے۔ رومی فوج نے بھی ویکھیا کہ مسلماناں دی فوج دے اندر دو مجاہد ایسے نے، انج چلتے نے جویں ٹوکا چلدا ہے، ایویں کودتے نے جویں بجلی آندی ہے، کترتے جا رہے نے ہر چیز۔ رومی فوج دے سپاہ سالار کمانڈر ان چیف نے ویکھیا، انہیں ویکھیا انہیں دلیر بندے، انہیں تجربہ کار مجاہد، انہیں اپنے چھوٹے کمانڈراں نو آرڈر دیتا، کہنے لگا سینہ بسینہ پوری فوج تک پیغام پہنچا دیو کہ انہاں دو نوجواناں نو قتل نہیں کرنا بلکہ گرفتار کرنا ہے۔ میدان جنگ وچ اعلان نہیں ہوندا کیونکہ دشمن آمنے سامنے ہوتے ہیں، بات سینہ بسینہ ہوندی ہے کہ میں انہاں نو دس دیتا ہے، انہاں نو دس دیتا ہے، انہاں نو دس دیتا ہے، انج پوری فوج تک گل پہنچ دی ہے۔ کمانڈر ان چیف دی بات پوری رومی فوج تک پہنچ گئی کہ نہ دو نوجواناں نو کسے طرح ورگلا کے بہلا کے پیار نال محبت نال گھیرا پا کے گرفتار کر لو، اگر کسے دی تلوار دے نیچے آ جان تے قتل نہیں کرنا، چھوڑ دینا ہے، کیونکہ بندے بڑے کم دے نے، گرفتار کر کے لے جاواں گے تے انہاں دا دین بدل دیاں گے، عیسائی بنا دیواں گے، پھر انہاں دے تجربے، انہاں دے طریقے اپنی فوج نو سکھاواں گے، ساڈی فوج پھر دنیا دی نمبر 1 فوج بن جائے گی۔ آرڈر جاری ہو گیا، جدوں میدان جنگ دا مارکا ختم ہو گیا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے مجاہدین نو جمع کر کے حاضری لگائی۔ جڑا تے موجود ہے حضرت عمر نے سمجھیا حاضر ہے، جڑا غیر حاضر ہے سمجھیا شہید ہو گیا ہے۔ حاضری لگاؤندے گئے، انہاں دوواں عربی شہزادیاں دے نام آئے، دوویں غیر حاضر۔ سیدنا عمر فاروق بے چین ہو گئے، فرمایا او دوویں عربی شہزادے کتے نے؟ ساتھیاں نے دسیا، کہنے لگے امیر المومنین جی انہاں دوواں دے وچوں ایک بندہ اللہ دے رستے دے اندر شہید ہو گیا ہے تے جنت وچ پہنچ گیا ہے، اور دوجا بندہ گرفتار ہو کے تے رومیاں دی جیل وچ پہنچ گیا ہے۔
सैयदना उमर ने सुनिया, अखा चो आंसू जारी हो गए, चीखां निकल गईयां, हाय साडा कीमती असासा, हाय साडे जुरत वाले नौजवान, एक शहीद हो गया है, अल्हम्दुलिल्लाह अल्लाह ने कबूल कर लिया है। दूजा शहजादा दुश्मन दी कैद दे अंदर, हाय वो शहजादा है जिन्हें कदी कोई सख्ती नहीं वेखी, नाजो नेमतां दे अंदर पलन वाला, साडी मुजाहिदीन दी जमात दा असासा, मुशरिकीन दे कुफार दे कब्जे दे अंदर ओनू तकलीफां देणगे, ओनू असीयतां देणगे, ओनू परेशान करनगे, क्योंकि इन्हां ने नुकसान बड़ा कीता है। हजरत उमर रो पे ते रोंदियां रोंदियां गश खा के जमीन ते डिग पे। वो बंदा डिग पिया जिदा जिगर पहाड़ां दे कलेजे चीर दिंदा है। अमीर अल मोमिनीन सैयदना उमर गिर गए, गश खा के अल्लाह मेरे उस भाई दा की सलूक करनगे, इन्हां नुकसान बड़ा कीता है। सैयदना उमर अल्लाह कोलों रो रो के दुआवां करन लग पे। उधरों अरबी शहजादा कुफार दी कैद दे अंदर इन्हां ने कई दिन बल्कि महीनियां तक कैद दे अंदर रखिया, ना पानी पियाया ना खाना खवाया, भुखा प्यासा हड्डियां दा ढांचा बन गया। एक दिन फिर बादशाह ने फौज नूं बुलाया, वजीरां नूं बुलाया, कहण लगा मैनूं ओहदे बारे मशवरा दिओ, ओड़ा अरबी कैदी ओहदे बारे की करना चाहिए। आम लोग कह लगे उन्हें नुकसान बड़ा किया है, साडे फौजी इंज कट्टे ने जिवें गाजर मूली कट्टी दी है, इहदे नाल जरा रियायत नहीं होनी चाहिए, इहनूं सूली ते लटका देना चाहिए है। इंज दे मशीर हुंदे ने ना कबीना जिहड़ा बेड़ा गर्क करन वास्ते जिहड़े हर वेले तैयार हुंदे ने, हैं जानते हो निहाल हाशमी नूं, इहो जे हुंदे ने विच जिहड़े आप खुद बेड़ा गर्क करते ने, जे नहीं हुंदा ते कहण लगा कतल कर दिओ, लटका दिओ। बादशाह कहण लगा बड़ा सियाणा बंदा है तू, हैं तां मेरी कबीना च आया है, इहो जी सोच है तेरी? नहीं, कम दे बंदे गवाही दे नहीं, कम दे बंदियां नूं इस्तेमाल करीदा है। कीमती बंदे चाहे दुश्मन दी फौज विच होण, मुखालफां दी सफ विच होण, उन्हां नूं गवाही दा नहीं बल्कि कायल करके अपने नाल मिलाईदा है। कम दा बंदा ते कम दा ही हुंदा है, ये नहीं बात ठीक कतल कर दिओ, नहीं, खतरनाक होएगा। खतरनाक उदों सी जदों अपनी फौज दे अंदर सी, असलिया दे नाल लेस सी, हुण उहदे कोल असलिया भी कोई नहीं, अफराद भी कोई नहीं, हुण साडी कैद दे अंदर बंद है, जिवें असी कमांगे उवें करेगा, साडी कैद दे अंदर है, हुण काहदा डर है। फिर विचों एक कमांडर उठिया, बड़ा सियाना समझदार कमांडर, बड़ा सीनियर कमांडर खड़ा होया, कहने लगा बादशाह मेरा एक मशवरा है, और मेरा मशवरा तुहाडे ज़हन के मुताबिक है। मेरी सोच भी ये हुई है कि कम दे बंदियां नूं जाया नहीं करीदा, कायल करीदा है, हमायत हासिल करीदी है, नाल मिलाईदा है, कम लईदा है, जाया नहीं करीदा। फिर की होया, दुश्मन दी फौज दा बंदा है ते कम दा दलेर है, जुरतमंद, असी इनू अपने नाल मिलावांगे, इहदे तजर्बात तो फायदा उठावांगे। बादशाह कह लगा रूमी बादशाह ए कमांडर तेरा मशवरा की है, की करना चाहिए है? कह लगा बादशाह मेरा मशवरा एवे कि एदा ईमान खो लईए, एदा मजहब तब्दील कर दईए, इस्लाम की दौलत खो लईए। ते बादशाह ने जड़ा जवाब दिता है सुनाउण नूं दिल ते करदा, पर तुसीं सुभान अल्लाह नहीं कहनी, मैनूं पता है नहीं ना कहनी, कहोगे पूरी जुरत नाल कहोगे, सुना दियां। फिर उन्हें कोई जवाब की दिता, कहण लगा ए कमांडर तेरी गल ठीक है, मशवरा ठीक है, एदा ईमान खो लईए, एदा दीन लुट लईए ते कम देगा,
پر مینوں قسم ہے اس ذات دی جنے ساری کائنات نو پیدا کیتا ہے، اے دا ایمان اسی نہیں لٹ سکدے کیونکہ محمد دا غلام ہے۔ اے دا قائد بڑا دلیر ہے تے قیادت دا اثر کارکنان تے ہوندا ہے۔ کیوں جی؟ قیادت دا اثر کارکنان تے ہوندا ہے۔ جدو قائد دلیر ہوئے نا تے ہر بندہ ہی قائد بنیا پھردا ہوندا ہے۔ جدو قائد دلیر نہ ہوئے تے بڑے بڑے ترلیاں والے اور بڑیاں بڑیاں جرتاں والے بھی چپ کر جاندے نے کہ ساڈا وارث کوئی نہیں۔ کہن لگا تسی دا ایمان نہیں لٹ سکدے، محمد دا غلام ہے صلی اللہ علیہ وسلم، تا رب کہندا ہے ایویں تے اللہ پاک نے نہیں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ پاک نے نہیں فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ جے تسی بھی ایویں دے مومن بن جاؤ جویں دے صحابہ مومن تے تسی بھی جنتی سنتے اندر۔ کہن لگا ادا ایمان نہیں لٹیا جا سکدا۔ کمانڈر کہن لگا بادشاہ مینوں موقع دے دے، مینوں ایک بار اپنا تجربہ استعمال کر لیندے۔ کہنے لگا کی کرے گا؟ کہنے لگا بادشاہ پورے روم دے اندر اس بات دا پتہ ہے کہ میری بیٹی تو زیادہ کسے دی بیٹی خوبصورت نہیں، میں اپنی بیٹی پیش کر دیاں گا اپنے مذہب دی خاطر، جے عزت لٹاونی پئی تے لٹا دیاں گا۔ ادا ایمان تبدیل کرنے واسطے اے عربی شہزادہ ہے، نوجوان ہے، دلیر ہے، جرت مند ہے، بہادر ہے۔ بادشاہ سا سنے آئے جڑے عربی نوجوان ہون عورتاں دے نال بڑی رغبت رکھ دینے۔ اے بادشاہ میری بیٹی پورے روم چوں سب عورتاں تو زیادہ خوبصورت، اگر مینوں اپنے مذہب دی ترقی واسطے، اگر مینوں اپنے مذہب دی ترویج واسطے اپنی عزت لٹاؤ پئی تے لٹا دیاں گا، میں تجربہ کراں گا۔ بادشاہ نے حوالے کر دیتا، موقع دے دیتا، اس عربی شہزادے نو قید کر کے فوج دے پہرے دے اندر اے دے گھر دے اندر پہنچا دیتا گیا، کمرے دے اندر بند کر کے تالے لگا دیتے۔ سارے گھر والیاں نو کہن لگا تسی اپنے دوسرے گھر دے اندر چلے جاؤ۔ سرکاری بندہ سی نا تے سرکاری بندے دے مکان دو ہوندے نے، ایک اسلام آباد ایک اپنے علاقے ہیں، دو مکان ہوندے نے نا سرکاری بندے دے۔ اے سرکاری ہاؤس سی، کہن لگا تسی پنڈ چلے جاؤ، اپنے آبائی مکان دے اندر چلے جاؤ کچھ دنوں واسطے۔ سارے تیاری کر لی، اپنی بیٹی نو کہن لگا بیٹا تسی رک جاؤ، تہاڈی ایتھے ضرورت ہے۔ بیٹی نو لے کے علیحدہ ہویا، ہر چیز سمجھائی۔ کہنے لگا بیٹا اے نوجوان عربی شہزادہ پر بڑے کم دا بندہ ہے، اے دا دین کھونا ہے، ایمان کھونا ہے، اے دا دین تبدیل کرنا ہے، عیسائی بنانا ہے۔ اگر عیسائی بن گیا سانو بہت فائدہ ہوئے گا، ساڈے مذہب نو بہت فائدہ ہوئے گا۔ بیٹا اینو فرق لاؤنا ہے، پہلاؤنا ہے، پسلاؤنا ہے۔ جے تیری رغبت دے اندر محبت دے اندر آ گیا پھر اے دا ایمان لٹنا ہے۔ اپنی بیٹی نو گل سمجھائی اور سامان بن کے نکل گئے۔ ایدی بیٹی نے کی کیتا؟ سب تو پہلے نمبر تے اے بندہ کئیاں مہینیاں دا بھکھا بھی ہے اور پیاسا بھی ہے۔ انہیں سوچیا میں سب تو پہلے انہوں محبت دے نال پانی پیش کراں گی، کھانا پیش کراں گی۔ جو کئی مہینیاں دے بھکھے پیاسے انسان نو پانی ملے گا، کھانا ملے گا، او دے دل دے اندر میری کھچ پہ جائے گی، محبت آ جائے گی، او دی توجہ میرے
میرے ول ہو جائے گی. سننا بیان نال انہیں پھر اپنی تیاری کیتی, خوبصورت تے پہلوں بھی سی, پھر تیاری کیتی, لباس ایسا, یہ زیب و زینت ایسی. جس وقت ایدے کمرے دا تالا کھول رہی ہے, صحابی نو اندر کوئی پتہ نہیں کہ بار منصوبے کی نے, پروگرام کی نے, تدبیران کی نے. ادھر انہاں دے پروگرام چل رہے نے, ادھر عرش والا اپنا پروگرام چلا رہے آئے. مکروا ومکر اللہ واللہ خیر الماکرین. ادھر انہاں دے پروگرام, ادھر اللہ دا پروگرام. ہن سننا بیان نال توجہ ہے نا. اج تھکو گے تے نہیں تھکو گے, پکی گل ہے. میں قربان جاواں, سنتے آندر کمرے دا دروازہ ہلیا اور تالے کھلن لگے. صحابی نو پتا کوئی نہیں, یہ ڈر گیا, پریشان ہو گیا. یہ دل دے اندر بات کی ہے, ہنے دروازہ کھلے گا, اندر فوج آئے گی, سپاہی آن گے, تلواراں ہون گیاں, نیزے ہون گے, تیر ہون گے, برچیاں ہون گیاں, گالیاں دی بارش ہوئے گی, اتنے جتیاں دی, مکیاں دی, تھپڑاں دی بارش ہوئے گی. مینوں مارن گے تے پھر مار دین گے. میں انہاں دا نقصان بڑا کیتا ہے. آخر بندے نو جان دی فکر تے ہوندی ہے. پہلوں تیاری کر لئی کہ میری جان چلی ہے, میری جان ختم ہون لگی ہے. آسماناں ول دھیان کر لیا, اللہ میں دشمن دی قید دے اندر تیرا مہمان بنن لگا. ہائے اللہ میں دشمن دی قید دے اندر اذیتاں برداشت کر رہے ہیں. صحابی پریشان, دعا کرو اللہ کسے دشمن نو بھی قیدی نہ بنائے. قید اتنی بری چیز ہے. گرمی دے مہینے دے اندر, شدت دے موسم دے اندر روزہ رکھ دے ہو, بھوک پیاس لگ دی ہے, پنکھا چلاؤں دے ہو, کدی غسل کرتے ہو, کدی اے سی دے اگے. انہاں دا حال پوچھو جڑے قید دے اندر نے. گرمی لگے گی تے کتھے جان گے, رات نو حبس لگے گا تے کتھے جان گے. ہائے میرے اللہ, دعا کریا کر ہاتھ بن کے, اللہ ویری دشمن نو بھی قید تو بچائے. اے نبی پاک دا صحابی عربی نوجوان قید دے اندر اذیتاں تکلیفاں برداشت کرن والا, دل دے اندر بات کی ہے. ہنے تلواراں چلن گیاں, تیر وجن گے, میرے تے بارش ہو جائے گی, میں شہید ہو جاواں گا. جدوں دروازہ کھولیا تے منظر ہی کچھ اور ہے. کی ویکھیا, کوئی فوج نہیں, کوئی سپاہی نہیں, کوئی تلواراں نہیں, کوئی اسلحہ نہیں, بلکہ ایک نوجوان تے خوبصورت حسین و جمیل لڑکی ہے جنہیں میک اپ بھی کیتا ہے, زیب و زینت کیتی ہے, لباس بڑا بریک اور تنگ پہنے آئے. ہاسدی مسکراندی آئی تے ہاتھ دے اندر پانی دا جگ اور گلاس دے قریب رکھے آئے تے مسکراندی ہوئی واپس چلی گئی. صحابی نے ویکھے آتے چیخاں نکل گئیاں, کہنے لگے اللہ میں کچھ اور سمجھیا سی, معاملہ کچھ اور ہے. اللہ میں تے سمجھیا سی خرے میری جان لگی ہے. اللہ ہن میری جان نو خطرہ نہیں, میرے ایمان نو خطرہ ہے. اللہ میں قیدی بندہ تیرے اگے دعائی دینا, میری جان چلی جائے پر میرا ایمان بچا لے. اللہ مینو جان نہیں چاہیے, اللہ میری جان چلی جائے, اللہ مینو ذبح کروا دے, مینو شہید کروا دے. اللہ مینو جان دی لوڑ نہیں, مینو اپنے ایمان دی لوڑ ہے. اللہ میرا ایمان بچا دے. اللہ جب میرا ایمان نہ بچیا, اللہ قیامت نو سونے نبی نو کی منہ وکھاواں گا. اللہ مینو جان نہیں چاہیے, قیامت والے دن ابو بکر دا ساتھ چاہیے ہے. اللہ مینو جان نہیں چاہیے, اللہ مینو شہید کروا دے, پر اپنے قائد امیر المومنین عمر فاروق دا ساتھ چاہیے ہے. اللہ اپنے پیر و مرشد دی غلامی چاہیے. اللہ نہیں جان دی لوڑ. پانی رکھیا ہے, چلی گئی کھانا لیان واسطے. صحابی نے محسوس کر لیا کہ پانی تو بعد اور کی آئے گا. کئی دنوں دا بندہ بھوکا پیاسا ہوئے تو پانی تے کھانا سامنے آ جائے, کنی خوشی ہوتی ہے.
لیکن انہوں خوشی ہوندی ہے جدا ایمان کمزور ہوئے ایہو جے موقع تے ہیں انہیں موقع ویکھیا ہر چیز بھول گیا جدوں لڑکی دوبارہ آن واسطے چلی گئی اللہ کے ترلے لے تے چیخاں نکلیاں اللہ منظر ہو رہے میری جان نو خطرہ نہیں ایمان نو خطرہ ہے فوراً تیمم کیتا تے کھڑا ہو گیا نماز دی حالت دے اندر کیوں کھڑا ہویا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ میں قربان جاواں نماز واسطے کھڑا ہویا قرآن شروع کیتا اچھی آواز نال تے دل پتھر بھی ہوئے تے قرآن پڑھیا نرم ہو جاتے ہیں قرآن کسرت نال پڑھیا کرو دل نرم ہو جاتے ہیں قرآن پڑھن لگ پیا اچھی آواز نال والنازعات غرقا والناشطات نشطا والسابقات سبقا فالسابقات سبقا فالمدبرات امرا یوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى جدوں رکوع پورا ہو گیا رکعت رکوع دے اندر چلا گیا قیام ختم پھر دوسری رکعت واسطے کھڑا ہویا آواز پھر بلند ہے آواز کی ہے اما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوى فإن الجنۃ ہی المأوى دوسری رکعت تیسری رکعت واسطے کھڑا ہویا عبس وتولى ان جاءہ الأعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى سورت پڑھی تے تیسری رکعت چوتھی رکعت واسطے کھڑا ہویا اذا الشمس كورت نا تورا سنانو دل نہیں کرتا تھک گئے ہو اللہ پاک دا قرآن اچھی آواز نال دل ہلا دین والی آیتا اذا الشمس كورت وَإِذَا النُّجُومُ انْقَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذنب قتلت وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ وَإِذَا الْجَحِيمُ سُعِّرَتْ وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا أَحْضَرَتْ فَلَا أُقْسِمُ بِالْخُنَّسِ الْجَوَارِ الْكُنَّسِ وَاللَّيْلِ إِذَا عَسْعَسَ وَالصُّبْحِ إِذَا تَنَفَّسَ إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ چار رکعت پڑھیاں قرآن پاک دیاں آیات قیامت کبریٰ دا منظر اس لڑکی نے قرآن پاک دیاں آیاتاں سنیاں میرا ایمان ہے جے اندر تقوی ہووے تے قرآن سنن دا مزہ بڑا ہوندا ہے قرآن پڑھن والے دی تاثیر بڑی ہوندی ہے قرآن سنیا تے اندر گئی کپڑے تبدیل کیتے بڑی چادر لئی کول آ کے بیٹھ گئی جس وقت انہیں سلام پھیری لاگے بیٹھی ہے کہندی ہے جڑا کلام پڑھدا پیاس ہے انہیں میرا جگر پھاڑ دیتا ہے کلیجہ پھاڑ دیتا ہے جدا ایک کلام ہے تے جنہیں پیش کیتا ہے منو تعارف کروا دے تعارف کروایا تے کی کہندی ہے اشہد اللہ الہ الا
इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। हुण तकवा आ गया, तकवे दी दौलत आ गई। लड़की दियां नजरां नीवियां, लड़के दियां नीवियां। इधर अरबी शहजादा मदीने दा, उधर रूम दी शहजादी है। दोवें बैठे एक कमरे दे अंदर, नौजवान पर विच तकवाए, एक दूजे वाल वेंदे नहीं। अमल कादे ते कुल्लिल मुमिनीना यहुस्सू मिन अबसारिहिम व यहफज़ू फुरूजहुम कुल्लिल मुमिनाति यगज़ुज़ना मिन अबसारिहिन्ना व यहफज़ना फुरूजहुन्ना वला युबदीना ज़ीनतहुन्ना। नीवियां पाइयां ने। हुण कह लगी हुक्म की है? कह लगा हुक्म की करना है? मैं तेरे बाप दा गुलाम, हुक्म ते तुहाडा चलेगा। कह लगी मैनू मोहलत दे, थोड़ी जी इजाजत दे। अपने बाप दी तरफ गई, बाप ने वेखिया ते अखां ढुल पईयां। आखिर बाप सी ना, भावें ईसाई सी ते भावें मुशरिक सी, आखे है ते बाप सी। सीने दे अंदर दिल ते बाप वाला सी। कह लगा बेटा आ गई है, नाले पकड़ के सीने ना लगाया। बेटा इज्जत भी बची है कि नहीं? कह लगी अबू जी तानू मुबारक होवे, इज्जत भी बच गई है ते कम भी हो गया है। कह लगा कम हो गया? कह लगी हो गया है, मजहब तब्दील हो गया है, इज्जत भी बच गई है। लेकिन हुण मेरा दिल करता है थोड़ा जिहा पक्कियां करने वास्ते सैर करन लई लैके जावां, पार्कां दे अंदर, बाग दे अंदर सैर करवावां, ताकि वो पक्का हो जाए, किते वापस ना मुड़ जाए। क्या लगा ठीक है बेटा, मैनू तेरे ते फख्र और मान है, तू मेरी बड़ी समझदार सियाणी बेटी है, मेरा सिर फख्र नाल बुलंद हो गया है। तू अपने मजहब वास्ते अपनी हर चीज की कुर्बानी दे दी है। लै चाबियां, लै सवारियां, दो तेज तराज घोड़े ले, चाबियां महल दियां लईयां, रुपया पैसा लिया के असीं सैरो तफरी करनी है, मालो दौलत रुपया पैसा भी लिया, दो घोड़े ले, सवार होए, चल पड़े, रूम की सरहद ते पहुंचे। कह लगी अल्लाह वाले आजाद हो गया है, दस किधर नो जाना है? कह लगा एक मोमन दा रस्ता दो तरफे ही जाता है, या मक्के वाल जाता है या मदीने वाल जाता है। मदीने दे रस्ते ते निकले, घोड़े दौड़ते गए, रात गुजरती जा रही है, रात का पिछला पहर होया। क्या लगा अल्लाह वाली ब्रेक लगा दे, रुक जा, मेरिया मुहब्बतां दा टाइम हो गया है। मैं एक थां ते मुहब्बत कीती है ते सच्ची कीती है, प्यार कीता है ते सच्चा कीता है। हुण मेरे गल बात करन दा काल मिलाउण दा टाइम हो गया है। जो मेरे महबूब नाल काल मिलाउण दा टाइम हो जाए, उदों फिर मैनू कुछ सजाई नहीं देंदा। रुक जा, रुक गए। कह लगा तू थोड़ी देर आराम कर लै, मैं तहज्जुद दी नमाज पढ़ना। ਜਦੋਂ ਦੀ ਮੁਸਤਫਾ ਦੀ ਗੁਲਾਮੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਏ, ਕਦੀ ਤਹज्जुद ਛੱਡਣ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੇ ਸਾਡਾ ਪੜਨ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਡਾ ਜੀ ਕਰਨ ਲੱਗ ਪਵੇ। ਕਹਿ ਲੱਗਾ ਮੈਂ ਤਹज्जुद पढ़नी है, रुकिया, सन्नाटा है रात दा, अंधेरी रात है, पिछला पहर है, रुक गया नमाज पढ़ने वास्ते। की सुनता है पिछों घोड़ियां दे पैरां दियां आवाज़ां। कोई 2-4 घोड़े नहीं, बल्कि कोई 200-250 घोड़े दे कदमां दी आवाज़। फौजां चढ़दियां आ रही ने, कदमां दियां टापां आसमान तक जा रही ने। रात दा वक्त है ते पिछला पहर है, सन्नाटा छाया है, घोड़ियां दे कदमां दियां आवाज़ां दूर दूर तक आ रही ने। कहन लगा अल्लाह वालीए की सुनदी पई है? अगे सफर जारी सी, महसूस नहीं कीता, हुण खड़े होए आ ते पता लगा है तेरे बाप दियां फौजां साडा पिछा पियां करदियां ने, हुणे साडे तक पहुंचण वालियां ने। की करिए? क्या लगी अल्लाह वाले तकवे दा दर्स देण वाले, ईमान दा पैगाम देण वाले। ईमान दा रिश्ता सब तो मजबूत रिश्ता हुंदा है, कलमे दा रिश्ता सब
تو پکا رشتہ ہوندا ہے۔ اے اللہ والے تو جڑا کلام پڑھیا ہے تے میں سنیا ہے، میں اپنا آپ بدل گئی ہاں۔ ہن میرا ایمان، میرا یقین، میرا تقوی کی ہے؟ تو وہ کلام پڑھ، اے فوجاں دے وچوں کوئی تیرا وال بھی ونگا نہیں کر سکتا۔ ہن میرا ایمان ہے، ہن میرا تقوی ہے۔ تقوی والے بندے دے نال ایک دن گزارے آئے۔ تقوی ہوئے تے تقوی اثر کرتا ہے، قرآن پڑھے تے ایمان تازہ کرتا ہے۔ سنا تے آندل کیا لگی پڑھ نماز، وہ کلام پڑھ جڑی اوتھے پڑھی سی۔ میرا ایمان ہے کہ دشمن تیرے تک کدی نہیں پہنچ سکتا۔ نماز شروع کی تھی، گھڑ سوارا دی طرفوں آواز آئی، ایک سوار بولیا، نماز ختم ہو گئی، سوار دی آواز آئی، کہنے لگا اے ایمان والے ہو، اے ایمان والی بی بی اور ایمان والے مرد سن لو، اسی کوئی دشمن دی فوج نہیں بلکہ اسی اللہ پاک دی نوری مخلوق فرشتے ہیں۔ ایک کمرے دے اندر نوجوان شہزادہ تے نوجوان شہزادی نے رات گزاری، تنہائی دے اندر سفر کیتا۔ تہاڈا تقوی اتنا بلند، ایمان اتنا مضبوط ویکھ کے اللہ نے سینکڑوں گھڑ سوار فرشتیاں دی ڈیوٹی لگا کے تہاڈے پہرے دار بنا دیتا ہے۔ اللہ نے کیا ہے کہ میرے فرشتیوں اس متقیہ اور متقی نو مدینے پہنچا کے واپس ہونا ہے۔ تسی فکر نہ کرو، مدینے پہنچن تک اللہ نے سانو تہاڈے باڈی گارڈ بنا دیتا ہے۔ نکلے مدینے پہنچے، فجر دی نماز دا وقت امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا حکمران جماعت کروا رہے آئے۔ صحابی اس بی بی نو کہنے لگا بیبیاں والا خانہ ادھر چلی جا، جیویں نماز پڑھنے لگیاں پڑھی بات دے اندر سمجھا دیا گے۔ آپ مرداں والے پاسے نماز پڑھی، سلام پھیری، امیر المومنین رو رو کے کہنے لگے میرے دوستو دعا کرو میرے اس عربی شہزادے واسطے، اللہ انہیں کدی دکھ نہیں ویکھیا، تکلیف نہیں ویکھی، اللہ دا کی حال ہوئے گا، اللہ نو رہائی عطا کر دے، اللہ نو آزادی عطا کر دے۔ قائد رو رو کے دعاواں منگ رہا ہے تے کارکن اپنے کناں نال سن رہا ہے، کیوں نہ محبت ودے تے پیار ودے کہ میرا قائد میں اس حد تک یاد رکھدا ہے۔ دعا ختم ہوئی، اٹھ کے کھڑے ہوئے، السلام علیکم یا امیر المومنین۔ فرمایا امیر المومنین تو کون ہے؟ کیونکہ ساڑھے طرح 2 سوا تے نہیں نہ ہوندیاں فجر وچ، انج مسجد بھرتی سی جویں جمعے ٹائم بھرتی ہے۔ پیچھے کھڑا ہے، اندھیرا ہے، تو کون ہے؟ آگے بڑھے امیر المومنین جرے واسطے دعا کیتی جے، اللہ نے تواڈے دعا کرن تو پہلا میں نے تواڈی امامت کے اندر نماز پڑھا دیتی ہے۔ سیدنا عمر اٹھے، دوڑ کے آگے بڑھ کے سینے نہ لگایا، اپنے کارکن دا متھا چومیا، منہ چومیا، رو رو کے مل کے سینے نہ لگا کے پوچھیا کی معاملہ بنیا، ساری سٹوری سنائی۔ امیر المومنین نے لڑکی نو کیا کہ پردہ کر کے آگے آ جا، پردہ کر کے آئی۔ امیر المومنین نے سر پہ ہاتھ رکھیا، کہنے لگے بیٹا تیرا قائد بھی میں، تیرا باپ بھی میں، تیرا سرپرست بھی میں، تیرا ولی بھی میں، اے عثمان و علی تسی گواہ بن جاؤ، میں اس لڑکی دا ولی بن کے اس عربی شہزادے نال دا نکاح کر دینا۔ یہ تقوی سی نا، یہ تقوی سی۔ لڑکی بھی مل گئی، مدینہ بھی مل گیا، آزادی بھی مل گئی، قائد دا پیار بھی مل گیا، رب دی محبت بھی مل گئی، جنت بھی مل گئی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ میں پڑھدا رواں قرآن اللہ، میری پڑھدیاں نکلے جان اللہ۔ تانوں سارے نو شامل کر لینے ہیں، خواتین نو شامل کر لینے ہیں، بزرگاں نو شامل کر لینے ہیں، بچیاں نو شامل کر لینے ہیں، ماما بھیناں نو شامل کر لینے ہیں۔ اسی پڑھدے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدیاں نکلے، اسی پڑھدے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدیاں نکلے۔ جس دم روح
پرواز کرے جس دم روح پرواز کرے ہووے ساڈے تے راضی رحمان اللہ میں پڑھدا راں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ میرے کل گناہ تو معاف کر دے میرے کل گناہ معاف کر دے میرا دفتر اللہ صاف کر دے میرے کل گناہ تو معاف کر دے میرا دفتر اللہ صاف کر دے میرے کل گناہ تو معاف کر دے میرا دفتر اللہ صاف کر دے میں بڑائی گناہ گار ہاں میں آخر ہاں انسان اللہ میں پڑھدا راں قرآن